رہی ہے سرکار نو کہہ دئی خدیجہ کہندی ہے آخری باری ایک چادر دا سوال ہے جڑی چادر تواڈے جسم نال لگی ہے اینو میرا کفن بنا دینا اے چادر قبر وچ میرے نال جائے سیدہ فاطمہ پاک دیاں اکھاں چ آنسو آ گئے لج پال آئے من کھا آئے سب کچھ قربان کرنے والی بیوی اللہ کی قسم مصیبت برداشت کرنے والی بیوی اگر مصطفیٰ کو کچھ منگیا ہے آخری ویلے بھی نبی کو جسم پاک دی چادر منگی ہے لج پال آئے سیدہ زہرا اکھاں وچ آنسو نے کیا بابا میری اماں چادر دا سوال کر رہی ہے میری اماں آخری ویلے چادر دا سوال کر رہی ہے اوے دردے دل والیو میں قربان جاواں جناب سیدہ زہرا مصطفیٰ سامنے ہاتھ جوڑے ہون گے کیا بابا اماں کہندی کدی تیرے بابا کولوں کچھ نہیں منگیا اے چاندی وال تیرے جسم دی چادر دا سوال آقا کریم دیاں اکھاں چ آنسو آ گئے لج پال سیدہ خدیجہ الکبریٰ کو لائے فرمایا خدیجہ جان لگیا جے منگی ہے تے چادر کتے میں محمد تو میرے جسم دی کھل منگ لیندی میں وہ بھی تینوں دے دینی سی میرے دادا جی بیان کردے سن فرمایا خدیجہ جے کتے جان لگیا میرے جسم دی چادر دی چمڑی منگ لیندی میں تاں بھی تینوں دے دینی سی جے منگیا ہی تے صرف چادر